قرآن آیا او دے سینے اس حافظ آباد بنایا قربان جوا اس جنگل تو سب فیض قبلہ عالم دا لڑ کرم رسول معظم دا سونے شاہ حسین دینا تے سونے شاہ حسین دینا تے حافظ مرید آمد در سے چلایا یعنی قربان یعنی پالن اور سیرا بنائی آج وقت خوشی دا آیا اے اس کا دی مہربانی تائی ہونا پڑھ اسامی ہے جنوں دار دار دھکے مل گئے انہوں نالے گل لایا جو صدقے یار محمد دے جس اندر پیار محمد دے ہے بچ گلزار محمد دے نبی بخش دا خیال کھڑایا جو صدقے یار محمد دے جس اندر پیار محمد دے ہے بچ گلزار محمد دے گلزار محمد دے نبی بخش تو خیر کھڑایا یعنی والن پھول سے نہ بڑھائی تو میں آخری عرض کرنا